حسن سزا کا بھی یہ بھی دسا اور دسو امام حسن پاک زہر دے کے شہید کیتے گئے نے پتہ کسے نو کدوں ہوئے نے شہید حضرت عثمان غنی نو 25 دن آپ تے بلکہ 3 مہینے گل بناؤں گا 25-30 دن آپ تے پانی بند کر دیتا گیا سیدنا عثمان غنی بولنا مرے اللہ کی رحمت ڈبے شالی دے گھر ایک مدنی دی بیٹی ہے پاک عثمان دے گھر 2 مدنی دیاں بیٹیاں نے اب بولو امام علی مقام نو مولا علی تو بھی بدا چھڑیا بیان کی میں کیتا اجڑ گئی چوک حسین دی مومنا نہ وچھڑن ویر کسے دے تے نہ ہون نمانیاں بھیڑا جس بھین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا پانی واسطے ترس دے رہے غازی عباس علمدار پانی لین گئے چھوٹی جی بھتیجی آکھیا چچا سانو پانی چاہیے حضرت عباس فرما دے نے آج اگر میں پانی نہ دیتا تو میری تو لاج لگ جاوے گی آپ سرکار پانی لین گئے جھوٹ ویکھی پانی لین گئے آپ نے مشکیزہ کندے جو پایا سی دشمنہ تلوار ماری کندہ موڑے نالو کھاڑ کے رکھ چھڑیا آپ سرکار دا بازو مبارک کٹیا گیا توجہ بازو مبارک کٹیا گیا آپ نے فٹا فٹ تجھے بازو چھپا لیا کٹے بازو نال ڈگے بازو نال مشکیزہ کنہ کلوان دا کنے منہ دا چکیا پھر اس بازو میں چھپا لیا پھر انہاں ظالمان نے تلوار ماری یہ بھی مشکی بازو کٹیا گیا ہونس میں نو اپنے ایمان نہ دس توجہ میرے لئے غور کر اپنے ایمان نہ دس کیڑی چیز نہ پھاڑ کے آپ نے منہ شریف وچ رکھ لیا سی آخر پھر مشکیزہ منہ وچ پا لیا دشمنہ دے گیا لتاں کٹیاں گئیاں معاذ اللہ غازی عباس پاک آپ سرکار رینگ دے پانی واسطے ترلے کر دینے وہ ظالموں پانی لین جانا پانی لے کے جانا ہے میری بھتیجی پئی روندی پاک حسین دا خاندان پانی واسطے پہ ترس دے اور میں پوچھنا وا جے حسین لاجپال تے آپ دا خاندان پانی واسطے ترس رہا سی پھر میں نو اے دس اللہ نے شانہ تے قدرتاں تینوں دینیاں سن یا نہ پکھر دے مراسیاں نو دینیاں سن او چلیا قسم خدا دی کر کے آنا یہ پاک حسین کی عزت نہیں الحمدللہ الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا
في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا أول الصلاة والسلام عليك يا آخر الصلاة والسلام عليك يا حاشر وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله میرے بیگ جو ایک سجے کھبے اتے تھلے سڑا کنڈی کھول کے معزز سنی حنفی سنی شافعی سنی حنبلی سنی مالکی مذہب رکھن والے مسلمان بھائیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت و ثناء و بعد دعا ہے اللہ جل شانہ دی پاک اور مقدس بارگاہ دے اندر حق تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے سن سب نو اس دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے دوستان گرامی محرم الحرام شریف دی آج غالباً 6 تاریخ ہے اس مبارک مہینے دا یہ پہلا جمعہ شریف ناچی جناب دے سامنے خطبہ جمعہ المبارک دے موقع ہوتے جس موضوع تے لب خوشائی دا ارادہ کرنا وہاں اس موضوع دا نام سماعت فرماؤ ادیان میں سب سے اعلیٰ دین اسلام ہے اور جماعتوں میں سب سے اعلیٰ جماعت اہل سنت و جماعت مذہب حق ہے پھر میرے موضوع عنوان سماعت فرماؤ دیگر ادیانوں میں دیگر دینوں میں سب سے اعلیٰ دین اسلام ہے اور دیگر جماعتوں میں سب سے اعلیٰ جماعت اہل سنت و جماعت مذہب حق ہے جناب اس ضمن کے اندر اللہ جل شانہ دا فضل اور کرم جناب دیتے ہیں کہ سونے رب نے جناب نو دینہ میں چو اعلیٰ دین عطا فرمایا ہے اور جماعتہ میں چو اعلیٰ جماعت اہل سنت و جماعت مذہب حق تے جناب نو اللہ سونے نے یہ سونا عقیدہ عطا فرمایا ورنہ
تسی دیگر ادیان دا مطالعہ کرو گے نا تسی کلے بہ کے بھی ہسو گے اور محفل وچ بھی انہاں دی جگ ہسائی تو علاوہ انہاں کول کوئی ایسا کام نہیں جن دے نال مخلوق دے دل وچ کھچ پیدا ہوئے سکھ پیدا ہوئے کہ میں فلانے مذہب دا بن جاواں میں فلانے مذہب دا بن جاواں میں فلانے دین تے آ جاواں مثال دینا ہے جناب دا جو چاند دی پوجا کرنا لینے سورج دی پوجا کرنا لینے آگ نو پوجنا لینے جتنا علاقہ ہے روس دا یہ سارے اگ پرست عیسائی بھی ہیں بعض ایسے علاقے نے جڑے دہریے نے جنہ دا خدا ہے جڑے خدا دے وجود نو ہی نہیں مانندے یعنی ان جڑے خدا دے وجود نو نہیں مانندے سچی بولو امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نال مناظرہ ہوا سی نا دہریے دا تو آپ سرکار مناظرہ طے ہو گیا مقررہ وقت تو کچھ تھوڑی دیر فرمائی تو دہریہ کہنے لگا بھی ویکھو تو صحیح سنیوں مسلمانوں تو اڈا امام ہے وقت دے کے اپنے مقررہ وقت تے پہنچے ہی نہیں آپ تاخیر نال جدو پہنچے پوچھا گیا بھئی ایک ہی ماجرہ ہے کہ سانو وقت دے کے ایڈے بڑے امام ہو کے تے تاخیر نال پہ پہنچ دے جے یہ تو کوئی تک نہیں بان دی تو اڈا تو پہلا کام ہی خلاف قانون ہو گیا خلاف شرع ہو گیا کہ وقت دے کے تو سا دیر نال پہنچ جائے آپ نے فرمایا دیر اس وجہ نال ہوئی توجہ ہے نہیں آپ نے فرمایا دیر اس وجہ نال ہوئی کہ رستے دے اندر ایک دریا پیندا سی میں جدو دریا دے کنارے آیا درخت اپنے آپ کٹیچا ہے اپنے آپ چریچا ہے اپنے آپ تختے بنے نے اپنے آپ جڑنا شروع ہو گیا ہے اپنے آپ اس دے اندر کیل ٹھکے نے بیڑی یا بیڑا تیار ہوا ہے تو میں بیٹھ کے دریا دے اگلے کنارے پہنچ گیا بس اس وجہ نال میں نے تاخیر ہو گئی دہریہ کہنے لگا ویکھو سنیوں اور مسلمانوں ایک تو تہاڈا امام تاخیر نہ لایا ہے خلاف شرع کام یہ کیتا تجھا اندے معاذ اللہ عقل بھی کوئی نہیں وہ نہ پوچھا بھی کیویں عقل نہیں آخر یہ کیویں ہو سکتا ہے درخت آپ کٹیچے آپ چریچے تختے بنن بیڑی بن جائے یہ کیویں ہو سکتا ہے آپ نے فرمایا دیکھ لے ویکھ لے ہو سکتا ہے یا نہیں ہے جی یہ تو عقل ہی نہیں مانتی آپ نے فرمایا چگلا جی اپنے آپ درخت کٹیج نہیں سکتا تختے نہیں بن سکتے بیڑے دی شکل میں نہیں آ سکتا تو ظالمہ ایڈی لمبی چوڑی خدائی کیویں پہ چلتی اینو چلاؤن والا کوئی بھی نہیں اینو بناؤن والا کوئی بھی نہیں خچ ہو گیا فبہت الذی کفر خچ ہو گیا ہوش اڑ گئے اسی طرح قسم خدا بھی کر گیا نا تسی جیڑا مرضی مذہب لے لو جیڑا مرضی دین دیکھ لو تو انو اسلام دے مقابلے وچ او چگل کھچ کور دماغ لا یاقلون لا یشعرون دے مصداق نظر آن گے کدی تو انو عقلاں والے شعوراں والے اسلام مذہب دے وچوں اسلام مذہب تو علاوہ کسی اور مذہب وچ کوئی عقل تے شعور والا بندہ دکھا سکدے بولو تے صحیح نہیں اے امت مصطفیٰ تے خاص فضل ہے کہ اللہ جل شانہ نے تو انو او دین عطا فرمایا ہے او اسلام عطا فرمایا ہے جس وچ آن والا بندہ جگ دا حادثہ نہیں بندا جگ دا توجہ ہے نہیں میرے لئے غور فرماؤ تو انو اللہ سونے نے او دین عطا فرمایا ہے او اسلام عطا فرمایا ہے کہ جندے وچ داخل ہونے والا بندہ جگ دا حادثہ نہیں بندا جگ دا تماشا نہیں بندا پر قسم خدا دی کر گیا نا جدو آندا ہے
تے فرشتے بھی حیرت زدہ ہو جاندے نے، واہ رب سونے ابو بکر صدیق تے پیدا فرمایا ہی نا۔ توجہ ہے نے؟ اسی طرح جب دیگر مذاہب سے اعلیٰ، اسلام اعلیٰ مذہب ہے، بولو تو صحیح، دیگر مذاہب تو علاوہ اسلام اپنی حق حقانیت دے نال چڑھ دے سورج وانگو روشن ہے۔ یہ مذہب ہر مذہب تے، اس مذہب والے ہر مذہب تے انگلی اٹھا سکتے ہیں، قسم خدا دی دین اسلام تے کوئی مذہب والا انگلی اٹھا سکتا یہ نہیں کہہ سکے گا کہ تہاڈا کام جڑا اسلام والا ہے اندہ نقصان ہے۔ قسم خدا دی کر کے آنا اے محاذ رب العالمین نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم جی میں نبیان دے سردار نے اے میں رب نے اپنے محبوب نو دینہ دا سردار دین عطا فرمایا ہے۔ اگیا جماعتہ نے کوئی وہابی ہے، کوئی شیعہ ہے، کوئی دیوبندی، کوئی چکڑالوی، کوئی مرزائی، کوئی کس فرقے دا، کوئی ناجی، کوئی ناسبی، کوئی رافضی، یعنی اتنیاں جماعتاں نے، کوئی معتزلی، لیکن صدقے جامع اہل سنت و جماعت مذہب حق تو میں موٹیاں گلاں دو تواڈے سامنے رکھنا، یہی اس ویلے جگ وچ مشہور جماعتاں نے، ایک اہل حدیث جنہاں نوں وہابی آکھدے نے، بولو انہاں وچ دیوبندی بھی شامل نے۔ فرق صرف انہاں ہے، بزرگ فرماندے نے انہاں دے پیو وکھرے وکھرے نے، ماں ایک ہی، جیندے ہو کے بولو، پیو وکھرے وکھرے نے، ماں ایک ہی۔ دوسرا مذہب رافضی شیعہ، انہاں دونوں دا تعارف کراواں گا تے حقانیت اہل سنت و جماعت مذہب حق جناب کو سمجھاواں گا تے کروڑا ہاں اللہ دا شکر ادا کرو گے کہ یا رب سونیا تیرا لکھ لکھ شکر سانو سنی بنائے گی۔ اہل حدیث نے المعروف وہابی، بولو غیر مقلد، انہاں دا مذہب فرولو گے نا، صرف اللہ وحدہ لا شریک تو علاوہ اصل وچ تے رب دے بھی یہ جی سمجھ لا کہ رب تے بھی نکتہ چینی کرنا لینے، توجہ نہیں فرمائی، جدو بیان کریں گا تو دل منے گا۔ ادھر دیکھو، اللہ تو علاوہ اللہ دے کسے تعلق دار نوے نہیں مان دے، توجہ نہیں فرمائی، اور تسی آگوں کو بھی کی میں نہیں مان دے۔ ادھر دیکھو، ایک ہے فرشتیاں وانگو مننا، بولو تو صحیح نہیں یار، ایک ہے ابلیس وانگو مننا۔ انہاں دا فرق ہی جڑے فرشتیاں وانگو مان گئے وہ سنی بن گئے، جڑے ابلیس وانگو مان گئے وہ اہل حدیث بن گئے، توجہ نہیں فرمائی نے، وہ خارجی بن گئے، وہ جناب جی وہابی بن گئے۔ کیویں سونے رب العالمین جل شانہ نے پہلے دن سنیاں تے خارجیاں دا ونڈ فرشتیاں دے سجدے تو کیتی سی۔ اللہ فرمایا ساڈا خلیفہ چھک سجدہ کرو، سارے ڈگ پے الا ابلیس، مگر ابلیس آکڑ گیا، بولو تے صحیح، سارے ڈگ پے، جبرائیل علیہ السلام ڈگ پے، میکائیل علیہ السلام ڈگ پے، اسرافیل علیہ السلام ڈگ پے، اسرائیل علیہ السلام ڈگ پے، باقی فرشتیاں دیا جماعتاں در جماعتاں ساریاں جھک گئیاں، الا ابلیس کہن لگا سونے سجدہ تینوں ہی تیرے غیر نو، بولتے صحیح نہ، تیرے غیر نو سجدہ میرے کاغذاں وچ ہی نہیں۔ ہن ادھر ویکھ، ابلیس نے اللہ دی ذات نو منیا، اللہ دے حکم نو نہیں منیا۔ ذہن چ رکھیا جی، ذات دا بعد وہ شمار ہوندا ہے جیڑا ذات دا حکم بھی مننے، بولو تو صحیح۔ ہن اللہ جل شانہ نے 1.25 لاکھ کم و بیش انبیاء علیہ السلام کو پیدا فرمایا ہے، کسی نو اپنا کلیم بنایا ہے، بولنا
کسی نے صفی اللہ بنایا ہے، کسی نے خلیل اللہ بنایا ہے، بولی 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 بولی، کسی نے یونس بنایا، کسی نے یعقوب بنایا، کسی نے اسحاق بنایا، کسی نے ہارون بنایا، کسی نے کلیم بنایا، کسی نے حبیب اللہ بنایا۔ اونا دیا شانہ، اونا دی عظمتاں، اونا دے نبوت دے جیڑے ضروری کم ہوندے نے نبوت نال متصل، نبوت دی ضرورت، مثال دینا علم غیب، بولو تو صحیح، علم غیب دا ہونا، غیب دیا خبران دسنا، اونا دے جسمہ دا نور ہونا، بولتے صحیح، اونا دا جگ دی مدد کرنا، امت آوے کلیم کول سانو پانی چاہی دے، کلیم پانی نہ دین تو پھر نبی کی میں امتہ پیروی تے غلامی کی میں کر دیا، امت آئے سانو فلانا مسئلہ ہے، کلیم حل نہ فرمان، کلیم کی میں محمد عربی صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے کول پانی دی کا کمی آئی ہے، سوڑے نبی فرمایا کنہ کو پانی کسے کول ہے، عرض کیتی کہ یا رسول اللہ مدنی نے انگلہ مبارکہ رکھیاں نے، چشمے جاری ہو گئے نے، جگ بھی پیتا اونٹا بھی پیتا، دیکھ لیا کہ قدرت محمد لاجپال دی بہت بڑی شان رب نے بنائی۔ اسی طرح آصف بن برخیہ رضی اللہ تعالیٰ عنہ دا غلام، حضرت آصف بن برخیہ حضرت سلیمان علیہ السلام دا غلام، تخت بلقیس نہ لے آؤں دا، کتاب دی بھی حمیت مک جانی سی جس کتاب دا علم حضرت آصف بن برخیہ کول سی، اور جنہ فیض سیدنا سلیمان لاجپال دی غلامی نال اتباع دے نال آپ کو طاقت ملی، وہ قرآن مجید فرقان حمید دے اندر آپ فرمایا ہے، بولتے سے آنکھ چمکن تو پہلا تخت بلقیس لے آنا ہونا ہی کرے، یہ بھی انہاں دے کاغذاں وچ بھی نہیں، نبیاں کی مدد کرنا بھی انہاں دے کاغذاں وچ نہیں، نبیاں تو مدد منگنا بھی انہاں دے کاغذاں وچ نہیں، ولیاں نو مننا تو ولیاں کو مدد منگنا یہ بھی وہابیاں دے کاغذاں وچ نہیں، علم غیب نبیاں کو ہو جیڑا نبوت دی ضرورت ہے، کیویں نبی فرماندے نے چاند تے آئے، سورج تے آئے، جنت میں چاہے، جہنم میں چاہے، انج کرو گے تو انج ہونا ہے، کام کرو گے تو دوزخ جاؤ گے، کام کرو گے تو جنت جاؤ گے، توجہ نہیں فرمائی نے، جنہیں سونے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے یار سیدنا حنظلہ رضی اللہ تعالی عنہ آپ سرکار اپنی گھر والی تو جدا ہوئے، غسل نہیں فرمایا، جہاد پہ ٹر گئے، شہید ہو گئے، صحابہ عرض کر دے یا رسول اللہ سارے شہداء تے نظر آ رہے ہیں، سانو سیدنا حنظلہ نظر نہیں آ رہے، سونے نبی نبوت دی نگاہ فرما کے آسمان وال تکیا، تک کے مدنی مسکرا کے فرمانے لے اے صحابہ ساڑھے حنظلہ یارو فرشتے غسل دے رہے ہیں، اس غیب دی نگاہ سونے ابو بکر دی نہیں گئی، فاروق دی نہیں گئی، بولتے صحیح نا، اس جہان تے نگاہ شاہ علی دی نہیں گئی، دیگر صحابہ دی نہیں گئی، اگر اس غیب تے جہان نو کوئی نگاہ ویکھ سکتی سی تو نبوت دی آخری ویکھ سکتی سی، توجہ نہیں فرمائی نے، سونے فرمایا ساڑھے حنظلہ نو فرشتے غسل دے رہے نے، غسیل الملائکہ آپ نے اسے واسطے آکھیا جاندہ ہے، ہونا ہی دروے یہ شان نبی بھی ہے، علم غیب ہونا، غیب دیا گلاں دسنا، غیب دے جہان دا تعارف کراؤنا، جنت وچ کی ہے یہ دسنا، جہنم وچ کنج کنج بھی عذاب نے یہ دسنا، یہ تے نبیاں دی ضرورت ہے، اگر وہ نہ دسا تو امتا آکھن گیا بھی سانو کدے کلن لگے جی، نیکی کراؤ گے کی ملے گا، گناہ چھڑاؤ گے تے کتھوں بچاں گے اسا، لہذا انہاں نبیاں دا غیب دسنا، موجزات بخانا، اپنے غلاماں نو اپنے نال جوڑنا تاکہ نبوت بھی سچی رہے تے نبی بھی سچا رہے، بولتے صحیح یہ ضرورت تو وہابی اس گل نو من دے،
سچی بولیا جی ہن اے ساریاں طاقتاں سارے علم ساریاں قدرتاں ساریاں مدداں جڑے نبی اپنی امتاں دیاں کردے نے غیب دیاں خبراں دسدے نے بابے فرید ورگے لوکاں دیاں مشکلاں آسان کردے نے اے ہن سچی بولو دین والا کون ہے بولو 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 یہ تہاڈا ایمان ہے کہ نہیں ہے وہ بندہ مشرک ہے وہ مومن نہیں جیڑا آکھے نبی آپ جان دے نے آپ ویکھدے نے آپ مدداں کردے نے نہیں ساڈا تے عقیدہ ہے اس صورت نو میں جانا کھا اس صورت نو میں جانا کھا کہ جانے جہانا کھا سچی آکھا رب دی شان آکھا سچی آکھا رب دی شان آکھا جس شان تو شان سب بڑیا نہیں منیا اللہ دیا دتیاں شانہ اللہ دے دیتے رحمتاں تے برکتاں جڑیاں اپنے پیاریاں نو دیندا انہاں نہیں منیا سچی بولو انہاں دے ہاتھ وچ رب بھی نہیں ہویا گل آ جدوں دین والے دا دتی ہوئی چیز دا انکار کر بیٹھو بولتے صحیح نہ تو پھر انج کر بیٹھو کہ معاذ اللہ اللہ دی قدرت دا انکار کر بیٹھا میرا رب دے نہیں سکدا یا وہ لے کے معاذ اللہ اللہ دے مقابلے وچ آ گئے جی اللہ دے مقابلے چاہن والا نبی نہیں ہو سکتا مومن نہیں ہو سکتا نبی کی نہیں ہو سکتا بولتے صحیح نہ تو اپنے ایمان دی گواہی دے انج اپنے دین اپنے مذہب دا کباڑا کیتا میرا موضوع پھر سن لو نمے دوست آئے نے انشاءاللہ بڑا ذوق منے گا ذرا کھڑکے دڑکے نہ بولو سبحان اللہ ساڑھے کو روایتی بیان نہیں ہوتے نہ کوکڑیاں ہوئیاں نے انشاءاللہ گلہ ہوں سناواں گے جڑیاں جناب دے سدھے کلیجے وچ وجن دل مننے مومن دا موضوع سب دینوں سے اعلیٰ دین اسلام ہے سب جماعتوں سے اعلیٰ اہل سنت و جماعت مذہب حق ہے اس کے علاوہ سب بک بک ہے بولتے سکتے تو میں فرق دسے نے پہلے دین دے ادیانہ دے فرق دسے نے ایک دو مثالہ دے کہ اسلام دی حقانیت اور اہل ہون جڑا میں گل چھیڑی کھڑا وہ مذہباں دی فرقیاں دی جماعتاں دی کہ مشہور فرقے دو نے اس ویلے پاکستان کی پوری دنیا دے اندر ایک وہابیاں دا ایک شیعہ دا تے تیجی جماعت اہل سنت و جماعت ہیں کافی وہ تو جانا نہیں چاہتا سیانے آدھے نے دیکھ وچ ایک چاولی توئی دا سیانہ بندہ ایک چاولی ویکھدا ہے کہ دیکھ پکی ہے یا کچی بولو تو صحیح انج حق تو ہٹے اگے آگے رافضی بولو تو صحیح نہ انہاں اہل بیت دی محبت دا دعویٰ کی تھا انہاں دا وڈیرا کون سی انہاں دا وڈیرا بھی یہودی سی انہاں دا وڈیرا ابلیس بولو تو صحیح خارجیاں دا وڈیرا کون ابلیس انہیں آکھا سی سجدہ تینوں ہے نبی نو نہیں بولتے صحیح نہ اس نے اس انکار وچ اللہ دی حکم دا انکار کیتا ہے بولو تو صحیح اللہ دیا دیتیاں شانہ جڑیاں سیدنا آدم علیہ السلام کو حاصل ہوئیاں حسد کیتا سو کینہ کیتا سو وہ حسد تھی اللہ دے حکم دے انکار کی وجہ نال قیامت تک لانت دا توقع دے گل چپیا ہے انہیں دوستو اسی طرح رافضی خارجی ٹولا اے وہابی ٹولا یاد لے استاد صاحب فرماتے ہیں ایک وہابی تو میں کنہ نال سنیا انہیں کہا ربا سنیا وما ارسلناک الا رحمت للعالمین آیت نانا اتارے آتے اسی بریلویاں نو پوچھ دے بولتے صحیح نہ
اگر انج دیا آیاتاں جڑیاں تو اتاریاں ہی نا غیب دیاں جڑیاں علم غیب تے دلالت کر دیاں نے قدرت تے دلالت کر دیاں نے موسیٰ علیہ السلام پتھر تے آسا مارن تے 12 چشمے جاری ہو جان دریا فرات تے اپنا آسا مبارک مارن 12 راہ بن جان قوم پانی بھی کلیم کو لوے قوم رستہ بھی کلیم کو منگے جے کو اوکھا ویلا آوے تے کلیم کو لاؤن توجہ نہیں فرمائی تے پہلے سپارے دے اندر اللہ فرمایا کہ یہودیوں وقت چیتا کرو حالی ساڈا مدنی آیا ہی نہیں سی حالی مدنی ساڈا اپنے جسم مبارک نال اس دنیا تے نہیں سی آیا تے انہاں دا وسیلہ ساڈی بارگاہ دے کے تسی جنگاں جتنے رہے تے میں تہاڈیاں مدداں کردا رہیا اج آ گئے نے ما عرفہ جنہاں نے پہلے بھی جان دے سے کافروں پہ ہی ہن انہاں دا انکار کر چھڈیا جے فلعنت اللہ علی الکافرین او میرے محمد دے منکرو تہاڈے تے لعنت ہوے بولو تے صحیح نا تو میرے دوستو اسی طرح اس ابلیس وانگو انہاں بھی اللہ دیاں دتیاں شانہ اللہ دیاں دتیاں اسی یہ نہیں کہندے کہ محمد ساڈا آپ سب کو جو بولتے صحیح ہو یار یا کلیم آپ طاقت رکھ دیں اللہ دیاں دتیاں شانہ اللہ دے دتے علم غیب اللہ دے دتیاں قدرتاں اللہ دیاں دتیاں نعمتاں جویں سیدنا سلیمان نو حاصل ہوئیاں نے بولو تو صحیح نہ یار تو انہاں دا انکار اس خارجی ٹولے کیتا ہے انہاں دا وڈیرا ہو گیا ابلیس رافضی ٹولا انہاں دا وڈیرا کون ہے عبداللہ ابن سبا یہودی ابلیس دا دوست سی بولو ذرا ذوق نال اس لعنتی نے کی کیتا ہے مقصد جڑا انہاں دا ہے سی وہ پہلے تانوں عرض کرنا ذرا بولو سبحان اللہ اصل مقصد سی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ سیدنا مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہ حضرت امام اعلی مقام امام علی مقام نہیں امام اعلی مقام امام حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی ذات تے شاہ علی دی محبت تے امام حسین لجپال دی محبت دا سہارا لے کے اہل بیت دی محبت دا سہارا لے کے انہاں یاراں نوں بھونکنا مقصود سی کیوں بھونکے نے کیونکہ جندے چھتر یہودیاں نوں انہاں مارے نے کسی ہور نے مارے بولتے صحیح مدنی تے بھونک نہیں سی سکدے کیونکہ مدنی لجپال دا کردار مبارک کوئی اپنے تے اپنے کافر بھی آئے سن محمد سونیا تیرے ورگا سونا ہی کوئی نہیں تیرے ورگا سچا ہی کوئی نہیں تواڈے ورگا امین ہی کوئی نہیں بولتے صحیح نہ سونے دی ذات تے کیڑے نہیں سی کڈ سکدے سوائے بھابیاں دے او میں پرانے کافراں دی گل کر رہا نا بولتے صحیح نا میں پرانے کافراں دی گل کر رہا پرانے کافراں دی گل کر رہا سیدھے آ کے بول سبحان اللہ پرانے کافراں دی سیدنا فاروق اعظم دا ایمان لیانا 3 روایتاں نے ایک آپ جب تلوار لے کے باہر نکلے سن توجہ ہے نا کہنے لگے اج شمع رسالت بجھا دینی ہے کسی آکھیا حضور اے عمر اس شمع رسالت دی چنگاری تیرے گھر تک بھی پہنچ گئی ہے تیرا بنویا تو تیری بہن مسلمان ہو گئی یہ درجان دے بجائے وہ اپنے گھر وال ٹر پائے یعنی بہنوئی کے گھر وال ٹر پائے ایک روایت ہے ایک دوسری روایت جڑی امام احمد بن حنبل سرکار نے بیان فرمائی ہے توجہ ہے ضعیف لیکن اس روایت تو کبھی جی میں آگے بول سو تاریخی گل ہے نا اس روایت تو کبھی کی
फारूक आजम सरकार फरमाते ने मेरा इरादा बनया कि मैं मदनी नाल इस्तेहजा करा, मजाक करा, माज अल्लाह छेड़खानी करा, ठट्ठा करा। आखिर मैं मदनी लाजपाल के पीछे हो गया मजाक करने की खातर। आखिर इन्नी देर में मदनी सोने मैथों सबकत ले गए ते आप मस्जिद नबवी शरीफ मक्का शरीफ की मस्जिद च दाखिल हो गए। हरम पाक च तवज्जो है ने जब दाखिल हो जांदियां जाके सोने नबी ने नमाज नीत लई ते आप सरकार ने तिलावत सूरतुल हाक़ा ये शरीफ सूरत दी तिलावत पढ़नियां शुरू कीतियां ते आप फरमाते ने मैं भी पीछे खलो गया। मैं भी बोलते सही था, मैं भी पीछे खलो गया। ते जदों मैं आयातां सुनियां ते मेरे दिल विच ख्याल आया भी यार कुरैशी ठीक आंदे ते बड़ा वड्डा शायर है माज अल्लाह, कुरैशी ठीक ही आखदे ने। जदों आप फरमाते ने मेरे दिल से ख्याल आया नाल ही अल्लाह दा कुरान मदनी दे मुंह चों निकलिया, फरमाया ए शायर दा कलाम नहीं जे रब तुहानू हिदायत देवे। बोलते सही जे ईमान होवे तुहाडा, ए शायराना कलाम नहीं कुरान दी आयत दा तर्जमा पिया सुनाउणा। आखिर मैं सोचिया ये तो मेरे दिल दी जान गए। फिर मैं ख्याल किया हाँ ये माज अल्लाह कहन ने नजूमी ने जेड़े मेरे दिल दी भी जान गए ने। नाल ही मदनी ने कुरान फिर से पढ़िया, फरमाया ना ये नजूमी ते कायनाना कलाम है, ये तो अल्लाह का कलाम है। तवज्जो नहीं फरमाई। फारूक आजम फरमान ले मेरे दिल दे कोने कोने विच अल्लाह दा दीन समा चुकिया सी, बस गया सी। आ गल्लां सुन के इनदा मतलब ये होया कि इल्मे गैब नू फारूक आजम भी मन गए ने पर वाकई नहीं मनने। बोलते सही ना देसी काफर, देसी काफर कसम खुदा दी करके आना जिन्हां नू यहूदियां दी पच्चर नहीं सी लगी। बोलो वो सोने दिया शाना वेख के ते मन जाते सन। तू गल समझिया जे की गल कर रहे सन। इन्ना जिन्ना छित्र फेरे सन यहूदियां नू इन्ने किसे ने सन फेरे। ओ जालिम अब्दुल्ला इब्ने सबा यहूदी मुसलमान होया, ज़हरी कलमा पढ़िया ते पढ़ दिया। तवज्जो है तुहाडा। उन्हें शाह अली मुश्किल कुशा दी जात बारे लोगों के कान भरने शुरू कर दिते। किताबी गल कर लगा कन कर कन लग जाना, आखना मैं अज ख्वाब वेख्या पता नहीं अल्लाह अली अली अल्लाह अली आम ना समझिया जे मैनू ते खुदा लगता जी या खुदा दे बराबर जे। तेरे नाल गल पे करना किसी होर नाल ना करी। तवज्जो नहीं फरमाई। इवें उस कुत्ते ने 100 बंदे की जमात तैयार की थी। किन्ने बंदियां दी? 100 बंदे बद अकीदा जेड़े अहले बैत मौला अली मुश्किल कुशा दे बारे इंज अकीदे रखन लग पे कि वाकई अली खुदा है या खुदा दे बराबर है। ये बड़ी शान वाला जे अबू बकर तो भी वध जे, फारूक आजम तो भी वध जे, पाक उस्मान तो भी वध जे, सारे तो वध जे, बल्कि नबियों को भी उन्हें कह छड़िया। शाह अली मुश्किल कुशा नू बड़ी शान वाला जे खुदा दे आप मौला अली मुश्किल कुशा दे जदों ये 100 बंदे बद अकीदा तैयार होए शाह अली दी शान नू खुदा तो भी उच्चा ले जाने वाले शाह अली ने 100 दा 100 बंदा ही साड़ दिता। किताब खोलो जाके पता करो, अग विच उन्हां नूं जिंदा जला दिता। हुण अब्दुल्ला इब्ने सबा कुत्ता की कहंदा है? कहंदा जी हुण ते पक जे अली खुदा जी। क्यों? आखे साड़ना ते खुदा दा ही काम। बोलो तो सही। इन्ना हराम दिया अब्दुल्ला इब्ने सबा उनकी नस्ल ने फिर की कीता? इधरों करबला छिड़ गई। उन्हें कहला हुण मौजा बनियां ने। की कीता? बहाना बन गया यजीद पलीद दा, बहाना बन गया यजीद पलीद दा। ते की कीता ने? फिर हुसैन लजपाल
غریب نواز رضی اللہ تعالی عنہ سرکار نے پھر انہاں سارے تو ودا چھڑیا. خود امام اعلی مقام امام حسن پاک جڑے عمر سے بھی بڑے نے میرے حسین تو شان سے بھی بڑے نے. بولتے صحیح نہ یار. ادھر سارے علماء بیان کر دینے کتاباں بھریاں نے. اے ناف تو اتے امام حسن پاک مدنی دے مشابہ سن. ناف تو تھلے امام حسین مدنی دے مشابہ سن. بولتے صحیح کھڑکے تڑکے نہ بول. ہن سچی امام لکھ دینے بزرگ لکھ دینے. آپ ہی اندازہ لا لو کہ سیرت تے صورت مدنی نال کنہ دی چوکھی رل دی. جنہ بارے بخاری شریف کی حدیث آ گئی فرمایا حسن میرا پتر سردار ہے سردار. یہ دو مسلمانہ میں ان قریب انشاءاللہ دو مسلمانہ گروہاں میں صلح کران گے. چلیا الحسن والحسین. اس کتی قوم میں نہیں سمجھ نہیں آئی. پورا مہینہ امام علی مقام دا ذکر خیر ہے تے امام اعلی مقام حسن دی گل ہی کوئی نہیں کردا. نہ کوئی شیعہ اہل بیت دی محبت کرنے والا نہ اے ظالم بھوری اس سور کو بھی نہیں نصیب ہوتا. حدیث کے الفاظ سن محمد عربی فرمایا الحسن الحسین نہیں. بولتے صحیح مرے حسین کا دوسرا نمبر ہے الحسن والحسین و سیدہ شباب اہل الجنہ. فرمایا میرا حسن و حسین جنتی جوانوں کے سردار ہے. اور محمد لاجپال کریم صلی اللہ علیہ وسلم پاک حسن کو بڑا درجہ دے رہے ہیں حسین کو اس کے پاک کا درجہ دے رہے ہیں. افسوس کی بات ہے اس لعنتی رافضی شیعہ تو اور اس بریلوی ظالم تو جن نے امام حسن کا ذکر خیر لینا ہی چھڑ دینے ہیں. جنہوں خدا بھی شان وڈی دین جنہوں رسول بھی شان وڈی دین اور حسین لاجپال بھی منن کہ میرا حسن پرا شانہ میں بھی بڑا ہے عمرہ میں بھی بڑا ہے عظمتہ میں بھی بڑا ہے. بول تو صحیح نہیں یار. اور امام حسن صلاقہ بھی یہ بھی دساں اور دسو امام حسن پاک زہر دے کے شہید کیتے گئے نے. پتہ کسے نو کدوں ہوئے شہید. حضرت عثمان غنی نو 25 دن آپ تے بلکہ 3 مہینے گل بناؤں 25-30 دن آپ تے پانی بند کر دیتا گیا. سیدنا عثمان غنی بولنا مرے اللہ کی رحمت ڈبے. شالی دے گھر ایک مدنی دی بیٹی ہے. پاپ عثمان دے گھر وچ 2 مدنی دیاں بیٹیاں نے. اچھا جنہاں دے گھر وچ ایک بیٹی پاک ہون او تے شیر خدا تے جنہاں بارے مدنی فرماؤن اے عثمان میریاں 100 بھی ہوندیاں بارو باری تیرے نکاح چ دے دیندا تو حیا لائیے گئے. اب بولو تو صحیح ہو قسم خدا دی قوم شیعہ بن گئی ہے. شیعہ اے بیریلوی قوم شیعہ بن گئی. آئی تے تیرے بڑے بڑے سپیکراں جو پہنک دینے تے پتہ نہیں کی کچھ پہنک جاندے نے. اللہ انہوں غرق کرے آخ آمین. ہونا ادھر ویک صلاح کس بات کی امام حسن پاک کو جو امام اعلی مقام ہے یہ امام عالی مقام ہے. بولتے صحیح نہ امام اعلی مقام نو صدا کس گل دی کہ حضرت معاویہ پاک نال صلح. بولتے صحیح معاویہ پاک سے صلح. اور وہ صلح اگر تو کتاباں جو کھول لے فرمایا او سال مسلمانہ واسطے ایڈی خوشی دا سال سی. کدے مسلمان ایڈے نہ کٹھے ہو سڑکتی تے نہ ایڈے خوش ہو سڑکتی. آل بیت بھی خوش صحابہ بھی خوش. بولتے صحیح جو تو امام حسن پاک صلح فرمائی سیدنا معاویہ سے. ادھر دیکھ یہ اج رافضی کتا تے شیعہ ظالم. رافضی شیعہ ایک چیز ہی میں بولو ذرا اپنا وہ کتابی انہوں نے تاریخی لحاظ نہ رافضی آخر نے رافضی شیعہ ہی ہوتے ہیں. بولو ذرا اپنا یہ ایسے سور
انہاں اس صلح مبارک دا ایسا فائدہ اٹھایا. دیکھو جی امام حسن پاک نے معاویہ سے صلح کی اور میں کیا کتیا سونے نبی پہلے دس گئے سن کہ میرا پتر سردار ہے تے سرداراں دے کام صلح کرنے ہوندے نے لڑائیاں پوانیاں تے کرنیاں نہیں ہوندیاں. بول تے صحیح نہیں یار. ہن ایندا مطلب اے ہوا کہ معاذ اللہ مدنی نہیں سن جان دے تے مدنی پہلے دن فرما گئے امام حسن 60 سال بعد صلح پہ کر دے یا 40 سال بعد پہ کر دے. بولتے صحیح نہیں یار. مدنی پہلے فرما گئے. ایندا مطلب اے کہ امام حسن لجپال دی شان ایڈی کہ مدنی دس گئے نے اگر اساں انہاں واسطے سجدے لمے کیتے نے. بولتے صحیح نہ. اگر اساں انہاں دی زباناں چوسیاں تے چسوائیاں نے اگر اساں انہاں دی سواریاں بنے تے ایویں نہیں بنے کہ ساڈا حسن حسین شاناں ہی بڑیاں وڈیاں رکھ دے نے. جیندے آن کے بولو سبحان اللہ. ہن رافضیاں نے امام حسن پاک نو بالکل پاسے ہی کر چھڑیا. نہ کوئی آپ کا دن نہ کوئی آپ دی ولادت دا دن نہ کوئی آپ دی شہادت دا دن. بولتے صحیح نہ. جڑے شان چ بھی بڑے مقام چ بھی بڑے عمر سے بھی بڑے کھڑ کے دڑکنا بولو سبحان اللہ. میں بنیادی جڑی گل کر رہا سا وہ اگر کسی دے ذہن چ ہوے تے میں یاد کراں ذرا کھڑ کے دڑکے نہ بولو. فرقیاں دی گل کر رہا سا جماعتاں دی رافضیاں دیاں شیعیاں دیاں بغض صحابہ اور دعوی محبت اہل بیت کا. بولو ذرا انہاں علی نو خدا معاذ اللہ مولا علی مشکل کشا نو حسین لاجپال نو نبیاں تو بھی بڑے صحابہ تو بھی بڑے سیدنا صدیق اکبر تو بھی بڑے سیدنا فاروق اعظم تو بھی بڑے جویں او تہاڈا مرتبان ٹڈل او کنجر او سیدنا صدیق اکبر دی اجتہادی خطا من لیندا ہے فاروق اعظم دی بھی من سکدا ہے پاک معاویہ دی بھی من سکدا ہے مولا علی مشکل کشا دی بھی من لیندا ہے بلکہ پیر میرے علی شاہ تاجدار فرمایا محمد عربی خواب دی تعبیر بیان فرماؤں آیا آپ تو اجتہادی خطا ہو گئی. اجتہادی خطا کا معنی گناہ نہیں ہوتا. بولتے صحیح. نبیاں تو گناہ جڑا سمجھے ہو کافر مومن ہو سکتا. نبی معصوم ہیں صحابہ و اہل بیت محفوظ ہیں. بولتے صحیح. گناہ ہو سکتا ہے صحابہ اہل بیت تو گناہ ہو سکتا ہے. نبیاں دی ذات ہو جنہ تو گناہ ہو سکتا ہی نہیں. تاں کر کے ایک صحابی پاک تو چوری ہو گئی سی ایک صحابی پاک تو زنا ہو گیا سی. بولتے صحیح. وہ حداں جاری ہوئی ہیں. ایک مدنی دا یار سی ہاتھ کٹیچہ ہے شاہ علی ملے فرمایا یار ہاتھ کٹا کے خوش پہ ہونا ہے. آپ فرماتے نے میں خوش اس واسطے شاہ علی سونیا میں مجرم سا غلطی کر بیٹھا تابعی سن ہاتھ کٹیا گیا خوش اس غلطیاں کہ میرے تے محمد عربی تے قرآن دا حکم تے نافذ ہو گیا ہے نا. شاہ علی فرمایا اچھا جے ساڈے مدنی تے دین تے راضی ہیں ہن ہاتھ نال لا. ہاتھ لایا کپڑا پا کے پھونک ماری ہاتھ جوڑ وگایا فرمایا جا جے ساڈے محمد لاجپال دی شرع تے تو راضی ہوئے علی تینوں ہاتھ ہی تیرا لٹا چھڑنا ہے. بولتے صحیح. نبی معصوم ہے صحابہ اہل بیت محفوظ ہے. یہ اسلام کا قانون ہے. انہاں کتے کی کیتا یہ سارے واسطے انہوں مننا آسان ہے. حسین لاجپال رضی اللہ تعالی عنہ کربلا شریف گئے. پہلے میں گالا اپنی پوری کر جمع ہے تو نہ دو کھڑ کے دڑکے نہ بولو سبحان اللہ. وقت بھی تھوڑا کی کریے جیندے ہوں کے بولو سبحان اللہ. اینا دے ہاتھ میں شیعہ دے ہاتھ میں کون نے شاہ علی حسن دا انجی انکار امام اعلی مقام دا حسین لاجپال دو ہستی. ہن اینا دے سجن کنے گنے یہ بھی دساں اینا دے سجن کنے گنے. شاہ علی مشکل کشان و خدا تو بدایا سچی بال اے دوستی ہے کہ دشمنی.
بولو امام علی مقام نو مولا علی تو بھی بدا چھڈیا تے بیان کیویں کیتا اجڑ گئی چوک حسین دی مومنا نہ وچھڑن ویر کسے دے تے نہ ہون نمانیاں بھیڑا جس بھین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا پانی واسطے ترس دے رہے غازی علم غازی عباس علمدار پانی لین گئے چھوٹی جی بھتیجی آکھیا چچا سانو پانی چاہیے حضرت عباس فرما دے نے آج اگر میں پانی نہ دیتا تو میری تو لاج لگ جاوے گی آپ سرکار پانی لین گئے جھوٹ ویکھی پانی لین گئے آپ نے مشکیزہ کندے جو پایا سی دشمنہ تلوار ماری کندہ موڑے نالو کھاڑ کے رکھ چھڑیا آپ سرکار دا بازو مبارک کٹیا گیا توجہ بازو مبارک کٹیا گیا آپ نے فٹا فٹ تجھے بازو چھپا لیا کٹے بازو نال ڈگے بازو نال مشکیزہ کنہ کلوان دا کنے منہ دا چکیا تھی اس بازو میں چھپا لیا پھر انہاں ظالمانے تلوار ماری اے بھی مشکی بازو کٹیا گیا ہن میں نو اپنے ایمان نہ دس توجہ میرے غور کر اپنے ایمان نہ دس کیڑی چیز نال پھڑ کے آپ نے منہ شریف وچ رکھ لیا سی آخر پھر مشکیزہ منہ وچ پا لیا دشمنہ دے گیا لتاں کٹیاں گئیاں معاذ اللہ غازی عباس پاک آپ سرکار رینگ دے پانی واسطے ترلے کر دینے وہ ظالموں پانی لین جانا پانی لے کے جانا ہے میری بھتیجی پئی روندی پاک حسین دا خاندان پانی واسطے پہ ترس لے اور میں پوچھنا وا جے حسین لاجپال تے آپ دا خاندان پانی واسطے ترس رہا سی پھر میں نو اے دس اللہ نے شانہ تے قدرتاں تینوں دینیاں سن یا نہ پکھر دے مراسیاں نو دینیاں سن او چلیا قسم خدا دی کر کے آنا یہ پاک حسین کی عزت نہیں کہ حسین لاجپال تے آپ دا خاندان مبارک پانی واسطے ترس رہے ہون اللہ پانی نہ دے انہاں نو الٹا ترسا کے ماذ اللہ ایویں جناب جی پٹا کے تے خیمیاں نو اگاں لوا کے تے بیبیاں پاکاں دے کانٹے تے تھپڑ مروا کے تے ذلیل خوار کر کے اللہ اہل بیت نال دوستی پیا کردا سی او چلیا قسم خدا دی کر کے آنا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی گھر والی ہوئے ظالم بادشاہ انج کپڑے نو ہاتھ لاؤن لگ گئے قرآن دی تفسیر پڑھ کے ویکھ آپ سرکار دے کپڑے مبارک نو ہاتھ جو لاؤن لگ گئے ہاتھ شل ہو گیا ہاتھ خشک ہو گیا حرام رہ گیا قدمی لگ گیا خدے مائے اللہ دا واسطے معافی دے آپ نے دعا فرمائی بچ گیا پھر ہاتھ لاؤں پھر شل ہو جانا ہے تین دفعہ جب یہ حال ہوا قدمی لگے ابراہیم علیہ السلام تے آپ کی زوجہ محترمہ لو عزت تے ادب تے وقار نال بیاہ کر چھڑ جائے توبہ کر جائے او جھلیا یہ تو ابراہیم خلیل اللہ کی گھر والی کے ادب اللہ سونا ہو تو پردے دا ایک پیا خیال کردا ہے اور محمد دیاں بیٹیاں حسن و حسین دیاں گھر والیاں میرے مدنی دیاں عزت تے شمر تے کافر اور جناب جی یزیدی انہاں بیبیاں پاکاں نو بہادرو کر گئے میں پوچھ رہا ہوں پھر محمد رسول اللہ کی او سید لمبیا کیویں سوا لاکھ نبیاں دے سردار کیویں اللہ دے حبیب کیویں پھر تو ابراہیم دی گھر والی دی شان چوکھی ہے خاتون جنت دی آل اولاد تو او چلیا پھر مننا پینا جو تھے رب انہاں دے ہاتھ پہ شل کر رہے ایتھے رب خدائی کر دینی سی میں تو حیران ہوا اس نو خطے اہل بیت آکھیا جانا کہ امام پاک پانی واسطے ترس دے رہے امام پاک دا گھرانا بزدل سی نہ وچھڑن ویر کسے دے تے نہ رول نیمانیاں بھیڑا میں مانگے کھل گیا وا اوتھے رکشے تے لگیا اجڑ گئی بابا اجڑ گئی اگوں کتا پہ بھاگدا سی نارو زینب نارو او میرے جگر کے ٹکڑے
نارے اگواں دی میں کیسے نہ رو بابا میں اجڑ گئی بابا او جھلیا فرید دی اماں تے آخدی میں اجڑی نہیں جی ابا یزید دی اماں آخدی میں اجڑی نہیں محمد بن قاسم دی اماں آخدی میں اجڑی نہیں بغازی علم دین شہید دی اماں آخدی میں اجڑی نہیں غازی ممتاز قادری ملکاں دے پتر دی اماں آخے میں اجڑی نہیں فوجیاں دی ماں آخے میں اجڑی نہیں کرنلاں دی ماں آخے میں اجڑی نہیں وہ آندھنے ساڈے شہداء نے ساڈا سر اچھا کر گئے لے او جھلیا ہوے حسین دا گھرانا تے حسین لجپال اللہ دے راہ وچ قربان کر کے آکھن اساں اجڑ گئے ساڈیاں چوکھاں اجڑ گئیاں او حسین سانو کنا دے سارے سر چلے اساں تے کلیاں رہ گئیاں وا او چلیا اے میرے پاک حسین دے گھرانے دی عزت نہیں اے میرے حسین لجپال دی شان نہیں آپ کے مرتبے مقام دے مطابق ایک کلام نہیں اے کوئی کتا ہی ہو سکتا اے کوئی رافضی ہو سکتا اے کوئی شیعی ہو سکتا اے کوئی پروی سور جڑا ایران دیا پکا سن کے یہ جدے کلام پہ کردا ہے سادہ تو عقیدہ ہے او جو حسین مسئلہ جگ وچ کوئی وس سکدا ہی نہیں او سادہ تو عقیدہ ہی قسم خدا دی کر کے آنا اہل بیت دے گھرانے میں اللہ انج محفوظ رکھے آئی بیبیاں پاکاں دی چادر پاک والے خیمیاں پاکاں والے اگر کوئی بھڑی نیت نال ویکھدا نہ پکھاں کڈ لینیاں سی اے سادہ عقیدہ نہیں نہ میرا پاک حسین پانی واسطے ترسائے او شرم نہیں آؤندی او جنہ ساری زندگی اللہ رسول دی بندگی کیتی ہوئے او تو زبان وچوں الفاظ کڈ لے آسمان دسن لگ پینا سی جے تے بابے فرید دی دعا قبول ہو سکدی با یزید دی دعا قبول ہو سکدی میاں شیر ربانی آپ دی دعا قبول ہو سکدی تو میرا حسین اور سارے ولیاں دا سردار او اہل بیت دی اکھ دا تارائی محمد لجپال دی اکھ مبارک دا تارا ہے او فرماؤندے اے ربا مینوں آ چیز چاہیے اے ہو نہیں سی سکدا ہاتھ تھلے نہیں سی ہونے اللہ پہلے ہی دے چھڑنا سی ادھر ویکھ قسم خدا دی کر کے آنا اے حضرت معاویہ پاک دی دشمنی حضرت عثمان غنی دی دشمنی سیدنا فاروق اعظم دی دشمنی سیدنا صدیق اکبر دی دشمنی نے انہاں شیعاں نو ہلکا کر چھڈیا ہے انہاں شیعاں نو بے ایمان کر چھڈیا ہے انہاں نو سور چا بنایا اہل بیت دا پیار محض جگ نو دسیا کہ اسی حب اہل بیت وچ اے منیاں موتیاں کیتی بیٹھے اپنے رنگ کالے کیتی بیٹھے سینہ کٹ کے اسا ہائے حسین واہ حسین ہائے حسین اسا سب کچھ پہ کرنے ہیں او کتو حسین پاک دا ذکر چھتر پولا کر کے نہیں کیتا جاندہ میرے حسین دا ذکر جو کرنا ہی قرآن کیا کافی نہیں کیا مصطفیٰ دے فرمان کافی نہیں اینا پنگیاں چرسیاں شرابیاں پیتی پی ڈالے سورہ بلا سید اپنے آپ نو کہنا لے اینا ذاکرہ سورہ نو بلا نمرہ تو بٹھا جگ ستا کے پورنا پکا کے آخر مجلس بھی ہندی ہے قادی بھی ہندی آخر حسین لجپال دیا ماما پہنا دینا آخر سگرہ معاذ اللہ سگرہ نہ لیں گویا سکینہ نہ لیں گویا فلانی نہ لیں گویا اینے تمراسیاں یا پیاں دیوی نہ کوئی لیندہ نہیں کوئی لبے تو کھارن جاگ جانیو کھتی یا پترا کیوں بھی آخنا میری بہن دا نا چوکا وج لے رہے میری اماں دا نا چوکا وج لے رہے ساڑیاں بستی دیا گلا جاگ نو سرا رہے او میں پوچھنا وا اس جاگ دے اس جاگ دے حسین لجپال دی محبت کو او چھوڑا حسین دیا انسانی انج پمالی کی جا رہی ہوں ہے انج نہ لے کے یہ دونوں بارے خلق اللہ منصوب کر کے انہاں دی دوستی توحید کی جا رہی ہوئے سید پنجا لکھ دے پھونکن والا ذاکر پہ سمجھا ہے سیدہ کیا مر کے اپنے نام محمد دے پیش نہیں ہونا او جھلا ساڈے امامہ ذکر اہل بیت ان کی تے بے جا
इजाजत जिनके घर में, बे इजाजत जिनके घर में जिब्राईल आते नहीं। ओ इजाजत जिनके घर में जिब्राईल आते नहीं। ओ कब्र वाले जानते हैं कब्र शाने अहले बैत। इस दुनिया के इमाम का शेर उन्हें फरमाया हुसैन का घराना अहले बैत का घराना ये ऐसा घराना जो जिन्हों के फरिश्ते दरवाजे खड़का के आते हैं। ते शिया कुत्ता राफी कुत्ता ते भी शिया का सूर खाना रहा। आखे जी सबील लग गई हुसैन का लंगर पके है और मैं क्या जालिमा हुसैन का लंगर गुस्ताख नहीं पकाउंदे। हुसैन का लंगर बाबा फरीद मियां शेर रबानी वर्गे पकाउंदे ले। वो कुत्ते लंगर तेरे मजाज में समझ लेने ये हल्का है ये बोटी थे ये बिरयानी थे ये मशरूब मिठे थे। अपनी धी के बारे सुन सकते अपनी अम्मा के बारे सुन सकते हुसैन के खानदान के बारे भी इन्हें उदो सुनना है जब पैसा उसी जब लंगर आएगा जब 1000 रुपया दिहाड़ी सीधा कुटन से देंगे वो तेरे मजाज में जानते सी पर जेड़े मदनी के गुलाम सी जेड़े गैरतमंद हुसैन मनने वाले सी उन्हें आखिया उन्हों का लंगर नहीं वो लंगर देंदे ही तां नहीं कि हुसैन लजपाल दे घराने की बेइज्जती तौहीन अपने अल्फाज विच करदे ने। इधर वे अल्लाह ने कुरान मजीद फुरकान हमीद के अंदर जिक्र खैर फरमाया जज़ा को भी सुनावा। तेरह तारीख अंग्रेजी की 13 परले फिर बाबा नज़ीर अहमद रहमानी उन्होंने बेटे भाई गुलाम मुस्तफा साहब उन्होंने घर बाद नमाज इशा बयान है तरतीब नाल बाकी उत्थे गल्लां ठीक है। 7 नूं कल ढिलवां दे विच बयान है बाद नमाज इशा 6 तारीख कल और 20 मुहर्रम उल हराम 19 तारीख होगी। 20 मुहर्रम इतने मदरसे च बयान होगा इंशाल्लाह फिर वक्त आएगा। माफ़ी चाहने दोस्त फैक्ट्रियां में बैठे ने इंशाल्लाह उतले जुमे इतों फिर तुहानूं दसांगा कि इत्थे आले सुन्नत व जमात ही इतदाल वाला मजहब है। वो खुदा की तौहीद का दावा करके अपने आप को मुवाहिद कहला के खुदा दे मुनकर ने ते शिया आहले बैत की मोहब्बत का दावा करके आहले बैत के गुस्ताख ने चलिया। जे कोई मुवाहिद नजर आउंदा तो सुनिया में बाबा फरीद तो वेखेगा। जे कोई आहले बैत आशिक नजर आउंदा तो इमाम शाफी ते हसन अहमद चिश्ती हुसैनी कादरी वेखेगा। जिन्ना हर शय उत्थे मकाम दिता है जिथे अल्लाह रसूल ने मकाम दिता है। बोलते सही हम हुसैन को न उजड़ा समझते हैं न कमजोर समझते हैं। बोलते सही मेरे हुसैन का आना कूफियों पक्का बुलाना था। मेरे हुसैन लजपाल का अपना ख्याल इरादा नहीं सी। फतावा रज़विया शरीफ उतले जुमे तेनू आला हजरत फाज़िल बरेलवी चिश्ती की किताब नहीं। बोलते सही अरब दे इमाम अजम दे इमाम तेन दसांगा जेड़े सन दीन रुड़ रहा सी खत्म हो रहा सी हलाक हो रहा सी गल उजड़ गई सी हुसैन ना उठते तो दीन बचना नहीं सी। मैं क्या कुत्तिया ऐसे इल्जामात मेरे हुसैन पर ना लगा। मेरा हुसैन जिथे भी बैठा होंदा उथे ही दीन आबाद करके बैठा होंदा। बोलते सही
توجہ جی توجہ ہے کوفیاں خط بھیجیا سی حسین تسی ساڈے کول آؤ میرے حسین کوفیاں دے خطاں تے گئے سن اے ہن تفصیلاً میں پڑھ کے عبارتاں پڑھ کے اتلے جمعے انشاءاللہ تم دساں گا تے آ جڑے نوے گناہ نے تے چھتر پولے والے نے انہاں سوراں نو سمجھی اے میرے حسین دا ذکر ہائے ہائے کر کے پہ کر دے نے اسا اپنے حسین دا ذکر واہ واہ کر کے کرنے واہ سونا حسین جی میں تو جگ نو بسائی اور تیرے صدقے جی میں جگ بسے ہے اور یار سنو توجہ ہے جی ادھر آکھنا یا اللہ اہل بیت دا صدقہ ساڑی بہن دا سایہ ساڑی بہن نو عزت دینی ساڑی ماں نو عزت دینی ساڑے باپ دی بخشش کریں اہل بیت دا صدقہ توجہ تو ادھر نظریہ رکھنا میں اجڑ گئی بابا نہ وچھڑ اجڑ گئی چوک حسین دی مومنہ آخر کھیتی کٹ گئی علی کی بستی اجڑ گئی شبیر شاہ بولتے سے مار مار کے کھچا ظالم دیا پترا نہ حسین دے ککھ پلے چھڑے نہ آج لاجپال حسین دے گھرانے دے ککھ پلے چھڑے نہ مولا علی مشکل کشا ادھر آکھنا شیر خدا دا پتر ادھر آکھنا پانی واسطے تصویر ہے لکھ لعنت تیرے مذہب پہ بولتے صحیح ہے اس واسطے خدا دا نہ ہی اپنا مذہب دے ایمان بچا انشاءاللہ اتلے جمعے وآخر